إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده والرسول أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے جو اس پوری کائنات دا خالق و مالک رازق داتا گنج بخش رنج بخش غریب نواز اولاداں دین والا بگڑیاں بنان والا حاجتاں پوریاں کرن والا شفاواں دین والا رزق دین والا بغیر تھماں دے آسمان ٹکان والا پانی تے زمین نو کھلار کے اس پوری کائنات دا نظام چلان والا ہے ان گنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء امام الرسل ساقی کوثر خاتم النبیین میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے سامعین و سامعات ربیع الاول دا مہینہ جاری ساری اسے
مہینیاں دے اندر زیادہ تر نبی پاک علیہ الصلاۃ والسلام دی سیرت، اخلاق اور دیگر نبی علیہ الصلاۃ والسلام دیاں صفات دا تذکرہ کیتا جاندا ہے۔ اج دے خطبہ جمعۃ المبارک اندر اللہ پاک دی توفیق خاص اور والدین دیاں دعاواں نال اساں سمجھنا اے ہے کہ نبی پاک علیہ الصلاۃ والسلام بحیثیت معلم کیسے سن، یعنی کہ نبی علیہ الصلاۃ والسلام نو اللہ پاک نے معلم بنا کے بھیجیا، استاد بنا کے بھیجیا، تو نبی علیہ الصلاۃ والسلام نے اپنی ڈیوٹیاں کس طرح سر انجام فرمائی ہیں۔ حضرات اے دے اندر والد واسطے بھی بہت ساریاں نصیحتاں نے، استاد واسطے بھی بہت ساریاں نصیحتاں نے، شاگرداں واسطے بھی بہت ساریاں سمجھن والیاں باتاں نے، اور اساں تمام واسطے بھی سمجھن والیاں بہت ساریاں باتاں نے۔ ساڈا ایمان ہے کہ آمینہ دے لال علیہ الصلاۃ والسلام دی زبان نبوت تو کدی با معنی لفظ اللہ نے جاری ہون ہی نہیں دیتا۔ آمینہ دے لال جدوں گفتگو فرماندے عمدہ قسم دی فرماندے، آقا جملے کم استعمال فرماندے، لیکن انہاں جملیاں دے اندر اتنی گہرائی ہوندی کہ ایک جملے اتے انسان کئی دن تک لکھنا چاہے تے لکھ سکتا ہے کہ نبی پاک نے جڑی اے بات ارشاد فرمائی ہے، اے دا آبی معنی ہے، آبی مطلب ہے، اے بھی مسئلہ سمجھ اندر آندا ہے، اے بھی مسئلہ اخذ ہوندا ہے۔ یعنی کہ نبی پاک علیہ الصلاۃ والسلام دی ایک بات وچوں کئی باتاں اخذ کیتیاں جا سکدیاں نے۔ تو حضرات آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عادت مبارکہ ہویا کر دی، آقا جامع معنی گفتگو فرمایا کر دے، فضول باتاں لغو باتاں نبی پاک قدیر شاد نسن فرمان دے۔ تو اللہ تعالیٰ نے ساڑے واسطے نبی پاک نو بحیثیت معلم بنا کے بھیجیا، ساڑی تربیت کرن والے، سانو دین اسلام سکھان والے، سانو گناہ دسن والے، سانو نیکی دسن والے، سانو حلال و حرام دی تمیز دسن والے، سانو جناب والا لیل و نہار اور زندگی گزارن دا طریقہ طور طریقے سمجھان والے، سانو جناب والا لیک سلیک کس طرح رکھنی چاہیے، یعنی کہ زندگی دا ایک سیکنڈ نبی پاک علیہ الصلاۃ والسلام نے سانو دسیا، ساڈا تزکیہ نفس فرمایا، سانو پاک کرنے واسطے آمینہ دے لال تشریف لے کے آئے۔ اور اللہ تعالیٰ نے نا اس بات دا کئی جگہ تے قرآن پاک اندر تذکرہ فرمایا کہ میں اپنا نبی مبعوث فرما چھڑیا تواڈے وچ، تواڈیاں جاناں وچوں، تاکہ تانوں کتاب و سنت دیاں باتاں سکھائے، تانوں جناب والا گناہاں تو پاک کرے اور اللہ دی توحید دا درس دے۔ تو حضرات آئیے اللہ تعالیٰ نے قرآن پاک دے پہلے مقام اتے کی ارشاد فرمایا ہے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم چوتھا سپارہ اللہ فرماندے نے، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتی ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا من قبل لفی ضلال مبین۔ اللہ فرماندے نے یقیناً اساں مومنہ اتے احسان کیتا ہے، اساں مومنہ دے اتے احسان کیتا۔ اللہ کیڑا احسان ہے؟ اور نارو والیو ایتھے ایک میں نکتہ سمجھانا چاہنا، خدا را توجہ کرے آجے، یار بندہ دور نہ جاوے اپنے جسم والی جھاتی مار لوے۔ اللہ نے انسانوں ایک چیز جڑی عطا فرمائیے، کتنا بڑا اللہ دا احسان ہے۔ اللہ نے اکھاں عطا کیتیاں نے ویکھن واسطے چل سکنے آئے، اللہ کان عطا کیتے نے کسی دی بات سمجھ سکنے آ، بہت بڑا احسان ہے۔ اے اللہ نے زبان دیتی
دیتی بول کے دس سکنے اللہ دا کتنا بڑا احسان ہے. اے رب نے ہاتھ دیتے نے کما کے حلال رزق منہ اندر ڈال سکنے کتنا بڑا احسان ہے. اوے لوگو اللہ نے پاؤں تے لتاں چلن واسطے دے چھڑیاں کتنا بڑا احسان ہے. اس رب نے عقل دے چھڑیے سمجھ دے چھڑیے اے دے نالوں وڈا کیڑا احسان ہے. اللہ نے پانی جیسی نعمت دیتی ہے کتنا بڑا احسان ہے. اللہ تعالیٰ نے کتنیاں چیزاں انسان واسطے پیدا کر چھڑیاں. اللہ تا کتنا بڑا احسان ہے. رب نے کسے احسان دا ذکر نہیں فرمایا ہے. اللہ کیڑا احسان ہے جڑا احسان کر کے تساں ذکر بھی کر چھڑیا ہے کہ اساں احسان کیتا مومناں اُتے. نارو والیو قرآن دا اگلا مقام سماعت فرمائیے. فرمایا اذا بعث فیہم رسولا من انفسہم. اساں مومناں اُتے احسان کیتا انہاں دیاں جاناں وچوں انہاں وچ رسول بھیج کے. اللہ رسول دیاں ڈیوٹیاں کی ہون گیاں. فرمایا یاتلو علیہم آیاتہی ویزکیہم. انہاں نو گناہاں تو پاک کرے گا تزکیہ نفس کرے گا. ویعلمہم الکتاب والحکمت. انہاں نو کتاب و حکمت دیاں باتاں سکھائے گا. اے اللہ دی کتاب اور حکمت والیاں باتاں انہاں نو سکھائے گا. ان کانو من قبل لفی ضلال مبین. بے شک اس تو پہلو تسی کھلی گمرائی اندر سو. نارو والی تھے دوسری سمجھن والی بات دے وے کہ جڑا بندہ آندہ میں بڑا سمجھدار ہے اے بندہ بڑا عقل والا ہے اس بندے اندر شعور بڑا پرے پنچایت اندر گل کر سکتا ہے. لیکن جنہوں کتاب و سنت دا علم نہیں اللہ فرماندے نے کھلی گمرائی اندر ہے. اے اللہ نے اوتھے ارشاد فرمایا ہے کہ جیڑا نبی تو انہوں آگ کے کتاب و حکمت سکھائے گا اے دے تو پہلو تسی کھلی گمرائی اندر سو کی پتہ چلے. اگر بندہ کتاب و سنت نو چھڑ کے جتنی مرضی عقل دا مالک ہے بندہ جتنی مرضی بڑی گل کرن جو گائے یاد رکھو کسے کوئی بندہ بھی انہوں عقل مند نہیں کہہ سکتا. حضرات یہ جو بات میں سمجھانی چاہنا ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم جڑا بندہ کتاب و سنت تو دور ہے بلا شبہ گمرائی اندر ہے. بلا شبہ وہ بندہ راہ راست تو بٹ گیا ہے. نہ وہ بندہ فیصلہ کر سکتا ہے فیصلے تے کرے گا لیکن کسے دا حق دبا جائے گا. گل تے کرے گا لیکن کسے دا دل دکھا جائے گا. سونے جے صحیح مانے اندر کوئی بندہ راہ راست اور صحیح فیصلہ کر سکتا ہے وہ بندہ کر سکتا ہے جنہوں کتاب و سنت دا علم ہے. حضرات میں اپنی زندگی دیاں پرے پنچایتاں ویکھی ہیں بڑیاں بڑیاں پگاں والے بندے اٹھ کے آندے میں کدی کسے دی سیر نہیں لئی میں کدی کسے دا پکھ نہیں ماریا میں گل منہ تے کرنا تے پرے اندر کرنا سچی کرنا ہے. لیکن خدا دی قسم میں اپنی اکھاں نال سنے اپنی اکھاں نہ ویکھیا تے کناں نہ سنے ہیں میں انہاں فیصلیاں تے غور کیتے نے. اگر وہ بندے بھراواں دا آپس اندر نکھیڑا کرنا چاہن کسے دیاں پیٹیاں جتیاں لکھی جاندے نے کسے دے حاج شمار نہیں کر دے کسے دے گھر دے بسترے گنی جاندے نے کسے دے عمرے شمار نہیں کر دے. اے کون ہے اے فیصل صاحب نے اے ساڈا جج بنے ساڈا فیصلہ کرے گا. سونیو یاد رکھو جڑا بندہ کتاب و سنت تو دور ہے بے شک گمرائی اندر ہے. آئیے جو بات میں دسنی چاہنا اللہ فرما رہے نے میں تواڈے اوتے احسان کیتا اپنا محبوب تواڈے اندر بھیج کے تاکہ تانوں گناہاں تو پاک کرے تے کتاب و سنت دیاں باتاں سکھاوے. آئیے حضرات دوسرا مقام اللہ پھر بات ارشاد فرما رہے نے فرمایا کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمت وَيُعَلِّمُكُمْ مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ.
اللہ فرماندے نے اسی طرح سا تواڈے اندر پیغمبر مبعوث فرمایا ہے، اسی طرح سا اپنا آخری نبی تواڈے اندر بھیج دیتا ہے۔ اللہ جی کی ڈیوٹیاں پیارے پیغمبر دیاں ہیں، فرمایا تانوں گناہاں تو پاک کرے، تانوں کتاب و سنت دیاں باتاں سکھاوے، تانوں حلال و حرام دی تمیز سکھاوے، تانوں بڑیاں دا ادب کرنا سکھاوے، تانوں جناب والا چھوٹیاں نہ شفقت کرنی سکھاوے، اور حضرات اج دے دور اندر تانوں بچیاں دے نال سلوک کرنا سکھاوے۔ تاں تے میں دسنا چاہنا آمینہ دے لال باسیت معلم کیسے نے، نبی پاک استاد کیسے نے، حضرات یہ ذرا غور کر دے جانا ہے۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آئے، آگے آ سونا کملی دی چومب مار کے، جدیاں راواں بڑے ویکھ دیر آگے آ سونا کملی دی چومب مار کے، جدیاں راواں بڑے ویکھ دیر آگئے، گودی چکیا حلیمہ نے سرکار نو، نازاں والے کھڑے ویکھ دیر آگئے، نہ مکڑا نہ مکڑے دا دل ویکھ دے، اللہ سونے تے بندیاں دا دل ویکھ دے، اللہ سونے تے بندیاں دا دل ویکھ دے، ماڑیاں دا کالیاں نو غریباں نو وی گل لاوے، ساڈا نبی کوٹھیاں تے چڑھے ویکھ دیر آگئے، اور بڑی خوش بخشی کلی ابو ایوب دی، جتھے ٹھہری سی ڈاچی محبوب دی، جتھے ٹھہری سی ڈاچی محبوب دی، ماڑے آندا نیویں آندا غریباں دا پرونا، ساڈا نبی حسن والے کھڑے ویکھ دیر آگئے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، حضرات آمینہ دلال باسیت معلم، جڑے والد نے انہاں واسطے بھی پیغام ہے، جڑے اساتذہ کرام نے انہاں واسطے بھی پیغام ہے، شاگرداں واسطے بھی پیغام ہے۔ حضرات مسند احمد دی روایت ہے، امام کائنات علیہ السلام فرماندے نے، آقا فرماندے نے، صحابہ اللہ نے مینوں نرم بنا کے بھیجیا ہے، اللہ نے میرے دل نو نرم بنا چھڑیا، میرے اندر سختی کوئی نہیں ہے۔ حضرات جاؤ تاریخ اسلام نو پڑھ کر کے دیکھیے، کتب احادیث نو پڑھ کر کے دیکھیے، آمینہ دلال نے زمینہ فتح تلواراں دے زور تے کیتیاں، لیکن آمینہ دلال نے دل تے حکمتاں نرم لہجے نال کیتیاں، آمینہ دلال نے دل فتح نرم طبیعتاں نال کیتے۔ حضرات یاد جے سمامہ بن اسال جڑا گورنر ہے، سمامہ بن اسال نبی پاک دے صحابہ نے گرفتار کر لیا ہے، مسجد نبوی دے تھما نال بن دیتا گیا ہے۔ حضرات روٹیاں بھی نبی پاک دے گھردیاں کھاندا ہے، دودھ بھی نبی پاک دے گھردا پیوی جا رہا ہے۔ آمینہ دلال فرماندے نے، کیف انت یا سمامہ، اوے سمامہ تیرا کی حال ہے؟ آمدہ محمد تیرے چہرے نالوں برا چہرہ مینوں لگدا کوئی نہیں، نعوذ
باللہ تیرا شہر مینوں پسند نہیں، تیرے شہر جڈا برا شہر کوئی نہیں محمد، مینوں تیرے نال بڑیاں نفرتاں، خدا دی قسم لوگو آمینہ دے لال روٹیاں بھی کھلا رہے، نبی پاک دودھ بھی پلائی جا رہے، لیکن اینا سخت جواب دشمن دی طرفوں آیا، نبی پاک نرمیاں بھی کھائیاں۔ حضرات دوسرے دن گفتگو پھر انجی ہوئی، تیسرے دن گفتگو پھر انجی ہوئی، صحابہ کرام ویندے اینو ویکھ دے رہندے، یار بندہ کی پیا کر دے، نبی پاک نرمیاں کری جا رہے، اے گو کڈے کڑوے جملے پیا بول دے۔ تیسرا دن ہویا، آمینہ دلال فرمان دے صحابہ اینو چھڑ دیو، اللہ دے نبی اینو چھڑ دئیے، فرمایا دیاں رسیاں کھول دیو، آزاد کر دیو سمامہ نو۔ حضرات سمامہ تھوڑا جنہ باہر نکلیا، عقل بندے اندر ہوئے تے ضرور سوچ دے، اگر بندے اندر شعور ہوئے تے جاہے کافر دشمن ضرور سوچ دے، آندے سمامہ اوے سمامہ کیسے دشمن دے ہتھے چڑھے ہیں، عرب دا قانون ہے، 100 سال چلن والیاں دشمنیاں دا قانون ہے، جتھے بندہ پھڑ دے تون لا دیندے نے، جتھے کوئی دشمن کر دے قتل کر دیندے نے۔ اوے سمامہ عجیب دشمن دے گھر اندر رہ کے آیا ہے، اوے سمامہ تو کڑوے بول دا سیں او نرمیاں بکھاندا، اوے سمامہ تو انو برا کہندا سیں او تینو کھانے پیش کردا۔ حضرات 60 بجی جا کے دل تے آمینہ دلال دی نرمی دی وجہ تو واپس آیا، آکے اندے سونیو ہاتھ بننے سمامہ کڑے، آمینہ دلال نے نظرہ اٹھائیاں نے، نبی پاک ویندے سمامہ بنو سال کڑے، آقا فرمان دے سمامہ سا چھڑ دیتا، تینو رہائی دے دیتی، چلا جا ہن تینو آزاد کر دیتا ہے۔ سمامہ بنو سال دیاں باتاں سنیاں جے، آندے سونیو اپنا بنا کے تے نہیں نہ چھڑی دا، سونیوں میریاں گراں اودوں کھولیاں جدوں محبت والیاں گراں میرے دل اندر لا لیاں جے، سونیوں دشمن نال کیڑا انج دا سلوک کر دے، اللہ دے نبی کلمہ پڑھاؤ تے اپنا مرید بنا لو۔ حضرات پہلا معلم دا پہلا کام معلم نو نرم دل ہونا چاہیے، معلم نو نرم طبیعت ہونا چاہیے، غصہ نہیں دکھانا۔ حضرات شاگرداں اولاد نو غصہ نہیں دکھانا، نرم طبیعت دے نال کم لینے۔ آؤ میں تے کو دوسری حدیث سنا دیا، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات جدو نبی پاک نے اعلان کر چھڑیا، عرب دے علاقے اندر دور دور تک دھماں نبی پاک دی نبوت دیاں پہ گئی ہیں، ایک نوجوان نو پتہ لگیا انہیں جدو صفاتاں آمینہ دے لال دیاں سنیاں دوڑ دا پھر دے، نبی پاک دی زیارت کر لیندے تے دیوانہ بن جاندے۔ حضرات جلدی نال واپس چلا گیا، بہت بڑیاں زمیناں تے باغاں دا مالک ہے، چچا زندہ باپ سر تے موجود کوئی نہیں، جا کے چچے نو آندا چچا میں چلا مکے دی طرف ہے، وہ کی لین چلے کیوں چلے، آخے میں جس پیغمبر نے آ کے نبوت دا دعویٰ کیتا ہے میں اس پیغمبر نو تسلیم کر چکا ہوں۔ حضرات اس بھتیجے نو چچے نے ڈانٹیا، چاچا اندے خبردار میرے ہوندیاں ہی تو اس محمد دے نیڑے جامے۔ حضرات آمینہ دے لال دیاں نے نرم دلیاں ویکھ لیاں، آندے چاچا تو جو مرضی کر لے میں محمد دی خدمت اندر جان تو نہیں رہنا۔ چاچا آندے اچھا جے تو جانا چاہنا تیرے باغ بھی غصب، تیرا جتنا مالو ملال سارا چھین لواں گا، تینوں کروں بے گھر کر دیاں گا۔ آندے چاچا جو کچھ لینا ہی لے لے پر میں اوتھے جان تو نہیں رکنا، ایدہ نام عبدالعزائے۔ حضرات تو چاچے نے کڑیا شامہ پہیاں، چاچا اندہ ٹھہر جا، جڑا بدن تے لباس پایا یہ بھی تیرے چاچے دی کمائی دے، یہ لباس بھی اتار دے میرے کپڑے بھی دے کے جائے۔ حضرات چاچے نے لباس اتار لیا، خدا دی قسم عبدالعزا اپنے مان دے دروازے تے گیا، دروازہ کھٹکھٹایا، کون دروازے تے کون مسافر آیا نہیں اماں میں تیرا پتر عبدالعزا آیا پر دروازہ نہ کھولی۔ امی چاچے نے کپڑے لوہا لینے، چاچے نے گھروں پہ کر چھڑے ہے، امام دیئے کیوں کیتا سو کیوں دی
की जुर्रत ओनू की मसला बनया, उन्हें तेरा सब कुछ छीन लिया है। बेटा आंदा मां मैं मक्के वाले पैगंबर दा ताबेदार बन गया है। हजरात मां भी उसे ले आंदी है जा चला जा निकल जा, फिर मेरे कोल की लेना आए इथे तेरा की काम है। आंदा मां अच्छा मैं चला जाना। नहीं अम्मी चचे ने बदन दे कपड़े भी लोहा ले, खुदारा एक सूट दे दे, कोई कपड़ियां दा जोड़ा दे दे, मैं जेबे तन कर लवां। हजरात मां ने एक बुसीदा जिहा टाट दरवाजे दे उत्तों दी बाहर सुटिया। अब्दुल उज़्ज़ा इनू दो कर लेंदा, अद्धा लक बने अद्धा मोडियां ते रखिया। हजरात सर्दियां गर्मी सर्दियां ठिठरदियां रात अंदर जूं चलिया के आमिना दलाल दी खिदमत अंदर पहुंचिया है। आके ते रात तहज्जुद टाइम मस्जिद अंदर पहुंचिया है। आमिना दलाल दे सहाबा फरमांदे ने कौन है? आंदा मैं अब्दुल उज़्ज़ा वां, आमिना दलाल नु मिलना चाहना है। हजरात आमिना दलाल अलैहिस्सलातु वस्सलाम नाल मुलाकात हुई है। अब्दुल उज़्ज़ा आंदा सोहणियो अल्लाह दे नबी तुहाडी जात वास्ते बगात ते दुनिया देखे ते सब कुछ छड्ड आया वां, एक तुहाडी नरम दिली मुहब्बतां वेख के। आमिना दे लाल नूं आंदा सोहणिया कलमा पढ़ाओ ते अपना मुरीद बना लो। नबी पाक कलमा पढ़ाया ते दा नाम अब्दुल्ला रख दिता है। आका फरमांदे ने अब्दुल उज़्ज़ा अज तो बाद तेरा नाम अब्दुल्ला नहीं होएगा बल्कि अब्दुल उज़्ज़ा नहीं होएगा बल्कि अब्दुल्ला होएगा। हजरात अब्दुल्ला जेड़ा है लोग सुबह सुबह फजर दियां सुनता पढ़ते ने, अब्दुल्ला उच्ची उच्ची कुरान पढ़दा है। पता जे जदों बंदा नमाज पढ़दा वे कोल कोई कुरान पाक दी तिलावत करदा होवे या कोई गल बात करदा होवे नमाजी दा ध्यान भड़क जांदा है। अमीर अल मोमिनीन उमर बिन खत्ताब आंदे ने यार अब्दुल्ला खुदारा असी सुनता पढ़ने सहाबा किराम नमाज पढ़ते ने, अब्दुल्ला तू उच्ची उच्ची कुरान पढ़ना है। ओए अब्दुल्ला खुदारा यार कुरान आहिस्ता पढ़ लिया कर। हजरात अब्दुल्ला ने जदों इन्नी गल सुनी ते हिचकियां लग गईयां, अब्दुल्ला रोन लग पिया। इधरों आमिना दे लाल आए ने, नबी पाक फरमांदे ने अब्दुल्ला नु की होया? सोने उमर बिन खत्ताब ने कुरान उच्ची पढ़न तो मना कर छड़िया। आका फरमांदे ने उमर अब्दुल्ला उच्ची कुरान पढ़े तद भी ठीक है, होली कुरान पढ़े तद भी ठीक है, अब्दुल्ला नु कुछ नहीं कहना। उमर दीन वास्ते कुरान वास्ते अपना सब कुछ छड़ के आया। उमर कुरान वास्ते ते सब कुछ छड़ आया। उमर अब्दुल्ला कुरान आहिस्ता पढ़े तद भी कोई गल नहीं, उच्ची पढ़े तद भी अब्दुल्ला नू नहीं रोकना। हजरात पहली बात जेड़ा मुअल्लिम है उस्ताद है बाप है ओनू नरम दिल होना चाहिए, नरमी नाल काम लवे, नरमी नाल प्यार नाल मुहब्बत नाल शागिर्द नू बच्चे नू बेटे नू बेटी नू रिश्तेदार नू जिदे नाल भी कोई मामला बने नरमी दे नाल पेश आवे। हजरात दूसरा काम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी इसे अहादीस विचों जेड़ा समझ आउंदा है कि जदों कोई बंदा करीब आवे ना ते ओने करीब आउण तो पहलों कोई एहसान होवे बंदा ओदा एहसान ना भुले, ओदे एहसान दी कदर करे, ओदे आउण दी कदर करे। ये दो बातां याद कर लवो। हजरात आइए और नबी पाक पता जे आउण वाले दी किन्नी कदर फरमाया कर दे। यही अब्दुल्ला जी तो फौत होया ना, आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ने कब्र तैयार करवाई, फिर आमिना दे लाल खुद तशरीफ लैके गए, अब्दुल्ला दी कब्र अंदर खुद उतरे, जाके लाहद दी मट्टी आमिना दे लाल साफ पे कर देने, खुद अब्दुल्ला नु कब्र अंदर लाहद अंदर उतार के आमिना दे लाल ने दफन किया है। नबी पाक आउण वाले दा इन्ना मुल पाया कर दे। तो हजरात पहली बात नरम दिली, दूसरी बात आउण वाले दी कदर होवे। आइए जरा तीसरी बात ते गौर कर दे जाना। इमाम कायनात जनाबे मोहम्मद
صلی اللہ علیہ وسلم حضرات معاویہ بن حکم سلمی رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے آندے نے آمینہ دے لال نماز پڑھ رہے میں کول بیٹھا ایک صحابی نماز اندر ہے انہیں چھینک ماری تے میں کہہ دیتا نماز اندر وہ آندے الحمدللہ میں کہا یرحمک اللہ میں او دا جواب دے چھڑے ہے حضرات نبی پاک علیہ السلام نے نماز مکمل فرمائی ہے صحابہ کرام غصے دیاں نظران نال معاویہ بن حکم نو ویندے نے جیڑا بھی ویندے معاویہ آندے میرے نال غصے دی نگاہ نال ویکھی جا رہے کڑویاں نگاہاں نال منو تکی جا رہے میں ڈر گیا میں کیا ہو سکتا ہے آمینہ دلال سختی کرن یقیناً آمینہ دلال میں نو ڈانٹن گے لیکن ناروالیو قربان جاواں اس معلم تو آمینہ دلال فرمان دینے سے آبا تو آڑے وچو نماز اندر گلہ کیڑا پیا کردہ سی سے آبا کرام ڈر اور روب دی وجہ تو خاموش نے نبی پاک دوسری مرتبہ پوچھ دینے سے آبا تو آڑے وچو نماز اندر گلہ کیڑا پیا کردہ سی سے آبا کرام پھر خاموش نے تیسری مرتبہ آمینہ دلال پھر سوال کر دینے سے آبا کرام پھر خاموش نے اور سے آبی حضرت معاویہ بن سلمی رضی اللہ تعالیٰ نو فرمان دینے سونے اللہ علمی دی وجہ تو میں جواب دے دیتا ہے خدا دی قسم جڑے صحابہ گھبرائے بیٹھے سن جڑے صحابی ڈریا بیٹھا سی بولدا کوئی نہیں سی کتے آمینہ دلال سختی نہ فرما دیں کتے نبی پاک کو میں نو چڑکا نہ پہ جائیں آمینہ دلال فرما دینے صحابیہ یار خدا را نماز اندر گلہ نہیں کری دیا جو نے الحمدللہ کیا سی تو سلام پھر تو بعد جواب دے دیندہ نماز اندر تیرا حق نہیں سی بندہ تو جواب دیندہ وہ حیران رہ جاندہ واہ قربان جاواں ایسا معلم ہے نماز دے اندر دین سکھا رہے نے لیکن آمینہ دلال نے ڈانٹیا کوئی نہیں حضرات آمینہ دلال بحثیت معلم حضرت انس فرماندے نے کائنات دے لوگو میں آمینہ دلال دی خدمت 10 سال کیتی ہے ناروالیو 1 2 4 5 7 سال نے 10 سال نبی پاک دی خدمت فرمائی ہے انس فرماندے نے مینوں ایک بھی دن یاد نہیں کہ نبی پاک نے کتے جھڑک ماری ہوئے بلکہ ایک دفعہ دن جویا آمینہ دلال نے مینوں کسے کم واسطے بھیجیا انس رضی اللہ تعالیٰ نو دی چھوٹی جنی عمر ہے انج بار گلی اندر محلے اندر بچیاں نو کھیل دیاں ویکھے آئے تے انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ جڑے بچے نے بچیاں نال کھیلنا شروع ہو جاندے نے کئی کنی دیر گزر جاندی ہے آمینہ دلال انتظار نے اندر نے کہ انس پیغام لے کے آن گے انس دے اتھے مشغول ہے نبی پاک آپ ہی تشریف لے آندے نے اساتذہ کرام اے والد اے جڑے باپ بن گئے ہو جنہاں نو رب نے اولاداں دتی ہیں توجہ کرے آجے اگر بیٹے نو کوئی کام کہنا نہیں توڑ پڑیا انہوں محبت نال سمجھا نرمی نال سمجھائیں گا زیادہ بات اثر کرے گی حضرات میرے تیرے معاشرے اندر باپ نے مار مار کے پتران دیاں چمڑیاں ادھر چھڑی ہیں لیکن وہی بیٹا اس وقت دا سب تو بڑا ڈاکو ہے وہی پتر اس وقت دا سب تو بڑا چور ہے حضرات کتے کچھ سختی الفاظ اندر لیونی بھی پہ جاندی ہے لیکن زیادہ تر کام جتے نرمی نال چل دا ہوئے چلا دینے حضرات آمینہ دلال علیہ السلام تشریف لے کے آئے نے ویکھے انس دے بچے اندر پہ کھیل دینے انس رضی اللہ تعالیٰ عنہ دیاں نظرہ پہیاں انس پریشان ہو گئے آقا فرمان دینے انس یار میں تے تیرا انتظار پیا کرنا ہوا کہ انس کدوں پیغام لے کے واپس ہوندے حضرات آمینہ دلال نے پھر بھی انس نو چڑک نہیں ماری آمینہ دلال غصے اندر نہیں آئی میرے آقا نے نرمی نال محبت نال سمجھایا انس نو رضی اللہ تعالیٰ نو حضرات اولاد نو نرمی نال سمجھاؤ شاگرداں نو نرمی نال سمجھاؤ
जाओ। इत्थे जेड़े बच्चे हो जिन्हां दे वालिदैन जिंदा ने, जेड़े शागिर्द ने, जेड़े ज़ेरे तालीम असाज़ा किराम दे, एक बात उन्हां दे नाल भी इत्थे करनी चाहना वा। खुदारा बेटियो ओए तालिब इल्मो, खुदा दी कसम एक बाप अगर सारी जिंदगी मेहनत करदा है इस वजह ते कि मेरा पुत्र किसे काम जोगा हो जावे, यार जे किते झिड़क मार भी देंदा है ओदा मकसद सिर्फ इन्ना कुए मेरा बेटा किसे काम कार जोगा हो जावे, मेरे बेटे नू सारी जिंदगी अंदर किसे अगे तली ना करनी पवे। अगर बाप तेनू किते कड़वा बोल बोल देंदा है सिर्फ इस वजह तो मेरा बेटा पढ़ लिख जावे, इनू किसे दी मुताजी ना उठानी पवे। ओए तुलाबाए किराम, अगर तुहाडे उत्ते उस्ताज़ किराम किते सख्ती कर देने, किते उस्ताद तुहाडे नाल कोई कड़वी गल कर देंदा है, यार बेटा दसो ते सही जेड़ा उस्ताद सारा दिन मेहनत करवांदा है, जेड़ा उस्ताद सारा दिन कोशिश कर करके मेहनत कर करके तुहानू कुरान पढ़ांदा है, तुहानू दुनियावी तालीम सिखांदा है, तुहानू हलालो हराम दियां तमीज़ां सिखांदा है, यार तू ते 2-4 साल पढ़ के चला जाएगा, दस तेरे उस्ताद नू तेरे कोलों कादा मफाद है, केड़ियां तू तनखावां लिया के उस्ताद नू देनियां ने, केड़ा तू कमा के लिया के उस्ताद दी जेब अंदर पाना है। जे उस्ताद तेनू डांट दे इस वजह तो मेरा शागिर्द कामयाब होवे, कल किसे जगह ते पहुंच जावे, मेरा शागिर्द अल्लाह दा दीन पढ़ जावे, मेरे शागिर्द सीने अंदर अल्लाह दा कुरान समा जावे। खुदारा बेटा साज़ा किराम दियां जुतियां दा भी अदब करना है। मैं अपनी जिंदगी अंदर उन्हां तुलाबा नू वेखिया है जेड़े बड़े बड़े ज़हीन होया करदे, जिन्हां मेरे सामने साज़ा किराम डॉक्टर ज़ाकिर नाइक दे ज़हन वाला क्या करदे, लेकिन बेटा उस्ताज़ां दे नाफरमान होण दी वजह तो, उस्ताज़ां दा बेअदब बाप दा नाफरमान होण दी वजह तो अज दुनियादारी अंदर खुब के जलील पे हुंदे ने, जेड़े मेरे वर्गे निकम्मे नकारे बिल्कुल क्लास अंदरों फजूल होया करदे, जिन्हां उस्तादा दियां जुतियां सीधियां कीतियां ने, जिन्हां उस्तादा दियां जुतियां पकड़ पकड़ के रखियां ने, खुदा दी कसम अज रब ने मिंबरों मेरा आपदा मालक बना छड़िया है, अज रब ने दुनिया अंदर इज्जतां दे छड़ियां ने, और यकीनन कल क़यामत वाले दिन भी अल्लाह इज्जतां देवेगा। हजरात बेटा ये बाप भी बहुत बड़ी नेमत है, उस्ताद भी बहुत बड़ी नेमत है, खुदारा इन्हां दी कदर करो ना कदरी ना करे जे। हजरात ये जो बात मैं समझा रहा है, बाबला वर्गे प्यार तलाशे लभदे नहीं, टुर जावण जद बाप ते मुड़ के लभदे नहीं, बाबला वर्गे प्यार तलाशे लभदे नहीं, टुर जावण जद बाप ते मुड़ के लभदे नहीं, बाप दे सर ते धियां मौजां मान दियां, टुर जावण जद बाप ते पाबियां नहीं जान दियां, अपने वीर भी इन्हां दे आखे लगदे नहीं, टुर जावण जद बाप ते मुड़ के लभदे नहीं, बाप मरन ते सारे हौसले टह जांदे, पुत्र धियां बिच मुसीबतां पै जांदे, लोग पराए कदी भी नेड़े लगदे नहीं, टुर जावण जद बाप ते मुड़ के लभदे नहीं, टुर जावण जद बाप ते मुड़ के लभदे नहीं, अपनी औलाद दी हर गल सह जांदे, अपनी औलाद दी हर गल
محل سہ جاندے ہور بھی ہویاں دل دیاں دل وچ لے جاندے کسے بھی دکھ وچ کسے بھی مصیبت وچ بچیاں کولوں بھج دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ناروالی و آخری باتاں سماعت فرمایا جے آمینہ دے لال دے کول کسے قبیلے دے دو نوجوان آئے آ کے دین اسلام سکھنا چاندے نے نبی پاک کس طرح استقبال فرمایا کر دے آقا فرمان دے اہلاً و سہلاً مرحبا جی آیا نو خوش آمدید آقا نے انیاں عزتاں دیتیاں آقا فرمان دے نے تسی انج سمجھو میں محمد وچوں جے صلی اللہ علیہ وسلم ناروالی و امام کائنات انیاں عزتاں نال نوازے آئیے حضرات جو بات میں دس رہا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال تشریف فرما ایک نوجوان باروں چلدا آیا آکے تے نبی پاک دے سامنے نماز شروع کر دیندہ آمینہ دلال دی طرف ویکھی جا رہے حضرات اس نوجوان نے نماز مکمل کیتی ہے آمینہ دلال تشریف فرما آقا علیہ السلام فرمان دینے اے نوجوان جان لگا کا فرمان دینے نوجوانہ گال سنے نا او یار میرے قریب تے آقا علیہ السلام فرمان دینے تو نماز نہیں پڑھی دوبارہ واپس لوٹ جا کے اپنی نماز پڑھ کے اے بندہ حیران رہ گیا پریشان اللہ دے نبی میں نماز پڑھ کے آیا سونیوں میں قیام کیتا ہے اللہ دے نبی میں رکوع کیتا ہے سونیوں میں سجدہ بھی کر کے آیا آمینہ دلال فرمان دینے تو نماز نہیں پڑھی بس تو لوٹ جا اپنی نماز پڑھ کے آندے سونیوں میں نو جویں دی آمدی میں پڑھ کے آ گیا اللہ دے نبی جڑی اے دے نالوں بہتر ہے سونیوں میں نو تساں سمجھا دے سونیوں جڑی نماز منو آمدی سی میں پڑھ آیا منو انج دی آمدی جڑی اے دے نالوں بہتر ہے سونیوں تساں سمجھا دیو آمینہ دے لال دے سامنے او نوجوان اے جویں اسی نہیں بعض دفعہ جماعت ہو جاوے یا جماعت کھلوے جلدی نال نوجوان جھاڑ دے بازو میل دے تھلے کر دے اللہ اکبر الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین انہوں بھی نہیں پتہ لگن دیا میں کی پڑھنا خدا را ایسی نماز دی کوئی ضرورت نہیں رب نو بھی کوئی ضرورت نہیں اے نماز مذاق نہیں اڑائی دا نماز نال نبی پاک نے فرمایا نماز اندر سکون راحت نماز میرے دل دا چین تے قرار ہے نماز انج پڑھ کے تیرا دل خوش ہو جائے تیرا دل باغ ہو جائے قیام سونا کر رکوع اندر صحیح طرح کمر سدھی کر جدو اٹھ کے کھڑا ہوئے تے کمر سدھی ہوئے سجدے اندر جاویں صحیح جمیں نبی پاک نے فرمایا دونوں ہتھیلیاں اکناں دی لو تک دے برابر رکھ کے بازو اوپر اٹھا کے گوڑیاں تے نہ لگن دونوں جڑے پچھلے کٹے نے انہاں نو جوڑ کے پاؤں نال جوڑ کے انگلیاں نپا کے کوشش کرنی ہے جڑی انگلیاں نے انہاں دا منہ قبلے دی طرف ہو جائے اس طرح سونی نماز پڑھ تاکہ اللہ بھی راضی ہو جائے تے نماز پڑھنے دا مول بھی پہ جائے اور پتہ جے جڑا بندہ آیا سی نا نمازوں نے پڑھی ہے رکوع بھی کیتا ہے سجدہ بھی کیتا ہے قیام بھی کیتا ہے لیکن او دی نماز اونج دی سی جویں اج کالی آ کے اسی پڑھ جانے اونج دی نماز سی نبی پاک نے فرمایا ارجع صلی فإنک لم تصلی جا واپس ہو جا تو نماز کوئی نہیں پڑھی جا کے اپنی نماز دہرا لے حضرات او دی نماز اندر بنیادی جڑی مفسرین نے لکھیا ہے جڑی بنیادی غلطی سی نا او اے سی نہ او دا رکوع پورا سی تے نہ سجدہ پورا سی رکوع سجود اندر او دی کمی سی جدی وجہ تو آمینہ دلال نے انہوں واپس لٹا چھڑیا
اس واسطے اولاد نو شاگرداں نو بھی جدو تربیت کرنی ہے نرمی نال کرو، محبت نال کرو، پیار نال کرو، بات زیادہ اثر کر دیئے۔ اللہ کو دعا ہے اللہ مینو اور دوسرا نو صحیح معنی اندر کتاب و سنت نو سمجھ کے او دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب